عزاداران حسین خدا مختار پہ رحم کرے. یہ دشائی آ گئی تے قاتلان امام پکڑین لگ پہ. تس انجی 9 سر یا 7 سر انجے کو قاتلان دے سر پرو کے نا لیکن اشتر تے عبداللہ کامل نو دیتے بجا مدینہ امام سجاد نو جا کے دے. تو امام نے دروازہ کھولے سامنے قاتلان دے سر ویکھے. امام فرمایا خدا رحم کرے مختار This video is uploaded by Ya Hussain میری Records. تلوار دی وجہ تو وہ تھوڑی آجائیں مسکرائیاں جنہ بعد از کربلا جے تک سر دیوال نہیں. اندر آیا تو امام فرمایا میرے پیو دیاں بھیڑا میرے دادے دیاں نوہاں ایک کچھ قاتلان دے سر آ گئے. ایک جملہ جڑا امام نو کھا گیا. ایک مائی جڑی دھوپتے بیٹھی ہو جائے اوکھی تلیاں ٹیک کے اٹھی تے رو رو کے پایا دی ہے سجاد وچ اصغر دے قاتل دا ویسا. نالالا مومن ہائے دا گواہ ہونا چاہیے آزاد. کم از کم نالالا مومن ہائے دا گواہ ہونا چاہیے. امام بھائی را کے آکھیا میرے چاچے نہ کیا ہے وہ ماں میری اجن دھوپتے بیٹھی ہوئی کچھ کرو بھائی علی اصغر دا قاتل پکڑیا جائے.